بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ تعریفات و تسبیحات، تحمیدات، تکبیرات، مقدس مطہر کلمات اللہ وحدہ لا شریک، احکم الحاکمین، احسن الخالقین، ارحم الراحمین، الاحد الصمد الذی لم یلد ولم یولد، علی کل شیء قدیر، فعال لما یرید، دی ذات بابرکات واسطے انگنت لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، سید ولد آدم، امام الحرمین، سید الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الجنہ، حبیب خدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ، مل کے پیار نال عقیدت نال کہنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں دعا گو ہاں کہ خطبہ جمعہ دے اندر اللہ دی رضا دی خاطر اور اس دن دی اہمیت نو جان دیاں ہویاں احباب مسجد دی زینت بنے نے اور اس سنجیدہ گفتگو نو ان حماق دنال سماعت فرما رہے نے، مولا کریم اس گھڑی دی برکت دنال دین و دنیا دیاں بلائیاں نصیب فرمائے اور صحیح معنی دے اندر دین اسلام تے اللہ عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ مسنون خطبہ دے اندر سورۃ الانفال دی ایک آیت احباب دے سامنے تلاوت کیتی گئی ہے۔ اللہ سبحانہ و تعالی نے اس مختصر آیت دے اندر دو عظیم نعمتاں دا تذکرہ فرمایا اور اونا دونا نعمتاں دی اہمیت نو بیان کردیاں ہویاں او دی اہمیت دی آگاہی تو بعد اس دے انعامات اور نقصانات دی طرف بھی اشارہ فرمایا۔ کائنات دے اندر کوئی ایسا دستور نہیں، کوئی ایسی کتاب نہیں جو اتنی فصاحت و بلاغت دی ملکیت رکھ دی ہوئے
آیت مبارکہ دے الفاظ تے غور کرنا۔ وَاعْلَمُوا، اور جان لیجئے، یقین کر لیجئے، انما اموالکم و اولادکم، کہ بلا شبہ تمہارے اموال اور تمہاری اولادوں میں فتنۃ، امتحان ہے، آزمائش ہے، وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ، اور بے شک ان دونوں چیزوں کے عوض میں اللہ کے پاس اجر عظیم بھی ہے۔ تو احباب گرامی، اس مختصر آیت دے اندر اللہ سبحانہ و تعالی نے جو پیغام عظیم دیتا ہے، فرمایا کہ اے تواڈے اموال اور اولاد بظاہر دنیا دیاں بہت بڑیاں نعمتاں نے، اور انہاں دوناں نعمتاں دے اندر تواڈے واسطے فتنہ و آزمائش بھی ہے، اور انہاں دوناں چیزاں دے اندر اجر عظیم بھی ہے۔ سورۃ الکہف دی آیت مبارکہ دے اندر اللہ سبحانہ و تعالی فرما رہے نے، فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا تواڈے اموال اور تواڈیاں اولاداں زینت الحیات الدنیا، اے دنیا دی چراغاں ہیں، دنیا دا زیب و زینت ہے۔ والباقیات الصالحات، باقی رہن والے تواڈے اعمال صالحہ نے، نیک اعمال نے، تواڈیاں اچھائیاں نے، اور یہ بہت بڑا سرمایہ ہے۔ احباب گرامی، یقیناً انہاں آیاتوں اے بات اظہر من الشمس اور واضح ہوندی ہے کہ مال دے اندر بھی فتنہ ہے، اولاد دے اندر بھی فتنہ ہے۔ دعا کرو اللہ اے دوویں نعمتاں فتنے تو بغیر عطا فرمائے، اور جے اللہ نے اے چیزاں عطا کیتیاں نے تو انہاں دا درست اور صحیح استعمال کرن دی توفیق نصیب کرے، اور اگر اے نعمتاں تو محرومی ہیں تو اللہ اپنے صابر اور شاکر لوکاں چو شامل فرمائے۔ رب کائنات نے ایک اور مقام تے ایسے بات دا تذکرہ فرمایا، بڑی عقیدت دے نال قرآن دی آیات تے غور کرنا۔ رب ذوالجلال نے اے ہوئی بات دا تذکرہ مختلف مقامات تے اور صورتاں دے اندر کیتا ہے۔ اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے اہل ایمان جان لو وہ تواڈے مالاں دے اندر بھی تواڈیاں اولاداں دے اندر بھی آزمائش ہے۔ اور اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے کی پیغام دیتا ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، فرمایا اے اہل ایمان، اے مومنین دی جماعت، جدوں گل یا ایھا الذین آمنو تو ہوئے اوتھے اللہ اہم بات دا حکم دے رہے نے۔ اللہ فرماندے نے یا
ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم واولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اللہ فرماندے نے اے ایمان والو، اس اولاد دے پیچھے لگ کے اے اللہ رب العالمین نے جڑا تانوں مال دیتا ہے، اس مال دے پیچھے لگ کے اپنے آپ نو ہلاک نہ کر بیٹھے آجے۔ اس مال دی وجہ تو اور اپنی اولاد دی وجہ تو اللہ دے ذکر تو غافل نہ ہو جایا جے، یاد خدا تو غافل نہ ہو جایا جے۔ اللہ فرماندے نے ٹھیک ہے مال دی محبت اپنی جگہ تے، جائز تے رزق حلال دی طلب اپنی جگہ تے، لیکن رب العالمین نے فرمایا اس دولت دے پیچھے، اس مال دے پیچھے یاد خدا تو غافل نہ ہو جایا جے، تے جنہ دنیا دے اندر اپنی اولاد دی وجہ تو، اپنے مال دی وجہ تو اللہ دے ذکر تو غفلت اختیار کیتی، یاد خدا تو غافل ہو گئے، انہاں فرائض تو غفلت کیتی، اللہ فرماندے نے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ فرمایا او گھاٹے دے اندر نے، او نقصان دے اندر نے، او جن مرضی دنیا دے اندر راضی ہون کہ انہاں نو فرائض تو غفلت کر کے یاد خدا تو دور ہو کے مال مل لے آئے، اولاد دیاں خوشیاں مل رہیاں نے، اللہ فرماندے نے او نہیں جان دے، او خسارہ پان والے لوکاں چوں کھڑے کر دیتے جان گے۔ تے جیڑے بندے اللہ رب العالمین دا شکر ادا کر دینے، اے دوویں نعمتاں مل جان، اولاد بھی مل جائے، مال بھی مل جائے، تے اللہ دے راستے تے اندر مال بھی خرچ کر دینے، اللہ دے دربار دے اندر بر وقت حاضری دین دینے، ایک لمحہ بھی یاد خدا تو غافل نہیں ہوندے۔ اللہ رب العالمین اونا دیاں تعریفاں فرما رہا ہے، اے سورۃ النور، اللہ فرماندے نے رجال او بندے، او لوگ لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔ اللہ فرماندے نے جدوں لوگ پریشان ہون گے، اکھاں پتھرا جان گیاں، دل ڈگمگا جان گے، جیڑے لوگ اللہ دی یاد تو غافل نہیں ہوندے، اونا دیاں تجارتاں، اونا دی خرید و فروخت، اونا دے لین دین، اونا دے معاملات، اونا دے دنیا دے اندر بزنس تے اونا دیاں تجارتاں اللہ دے ذکر تو غافل نہیں ہوندیاں۔ فرمایا وہ اپنے اینا معاملات دے اندر اللہ رب العالمین دی یاد نو ہمیشہ دل دے اندر سما رکھ دینے۔ فرمایا اے ہو جے بندے جدوں لوگ پریشان ہون گے، اللہ قیامت دے دن اے ہو جے تاجران نو نبیاں تے صدیقاں دا، شہیداں تے ولیاں دا ساتھ عطا فرمائے گا۔ تو میرے بھائی یہ دوویں چیزاں اللہ رب العالمین نے قرآن دے اندر انہاں دا بطور رحمت بھی تذکرہ فرمایا ہے اور بطور زحمت بھی تذکرہ فرمایا ہے۔ مال اور اولاد رحمت بھی نے، تے دعا کریا کرو اے دوویں چیزاں اللہ سانو رحمت دے طور تے عطا فرمائے
اور اللہ اس دے فتنے تو ایدی آزمائش تو اور اس دی زحمت تو محفوظ فرمائے۔ آؤ میں جس بات دا تذکرہ کرنا چاہنا، رب العالمین نے فرمایا ایمان والوں، وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ اے دوواں چیزاں دے اندر اجر عظیم بھی ہے۔ اللہ فرماندے نے اس بات تو آگاہ ہو جائیے، اس بات نو جان لیجئے، اس بات تے کما حق کو یقین کر لیجئے، تواڈے مالاں دے اندر اولاد دے اندر فتنہ و آزمائش ہے۔ جمعۃ المبارک دا روز ہے، مسجد نبوی ہے، میرے نبی پاک دے صحابہ انج خطبہ جمعہ دی ادائیگی واسطے حاضر نے۔ مدینہ الرسول دی پرکیف فضائے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے عظیم خطبہ دے رہے نے۔ میرے نبی کریم علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے۔ حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، دوران خطبہ میرے نبی کریم علیہ السلام دیاں سامنے نظراں پیاں تے میرے نبی کریم علیہ السلام نے منظر کی ویکھے آئے، جا الحسن والحسین وعلیہما قمیصان احمرانی۔ میرے نبی پاک دے نور عین بے چین دلاں دے چین حضرت حسنین رضی اللہ تعالی عنہما آ رہے نے۔ چھوٹی جی عمرے انہاں بچیاں دے نال میرے نبی پاک نے کس قدر محبت کیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک علیہ السلام نے ویکھیا سرخ رنگ دے انہاں اپنے وجود تے لباس زیب تن کیتے نے۔ میرے نبی کریم علیہ السلام نے ویکھیا کہ اے ننے شہزادے مسجد دے ول اپنے نانا جی دے ول دوڑتے آ رہے نے تے گردیاں میرے نبی پاک علیہ السلام دے سامنے آئے۔ آپ دیاں نظراں پیاں، میرے پاک نبی نے اے عظیم ترین خطبہ ہے میرے نبی کریم علیہ السلام نے ویکھیا۔ آپ تو انہاں ننے شہزادیاں دا گرنا برداشت نہ ہویا۔ میرے پاک نبی ممبر مبارک تو نیچے اترے، میرے سونے نبی نے قدم آگے بڑھائے۔ میرے پاک نبی علیہ السلام نے انہاں شہزادیاں نو سینے نہ لایا، اپنے کول بٹھایا۔ آپ خطبہ دیندیاں قرآن دی اے ہوئی آیت پڑھ رہے نے، وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ فرمایا میرے صحابیوں، قرآن چ اللہ نے سچ فرمایا ہے، تواڈیاں اولاداں بھی تواڈے مال بھی تواڈے لی آزمائش ہے۔ میں انہاں ننے شہزادیاں نو ویکھیا، انہاں دا گرنا میرے نبی پاک تو برداشت نہ ہویا۔ ایتھے مینوں اے وی دسنا، انہاں شہزادیاں دا گرنا میرے پاک نبی نو پسند نہیں سی، انہاں دا کٹنا کیویں میرے نبی پاک نو گوارا ہوئے گا۔ تو میں جو عرض کرنا چاہنا کہ آ حسن و حسین دیاں شان بول پیا کرو پیار نال کہو سبحان اللہ۔ بڑی عقیدت دے نال تیرے ذوق دے مطابق چند جملے عرض کراں کہ آ حسن و حسین دیاں شاناں، سارا جگ ہے جس دام دیوانہ، زہرا دیاں اکھیاں دے نور دوویں، زہرا دیاں اکھیاں دے نور دوویں، اور حیدر دے جگر دے
پارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے۔ میرے آقا علیہ السلام نے قرآن دی آیت پڑھی، آپ فرماندے نے میرے صحابیوں ویکھو نا اولاد آزمائش ہے، اے عظیم ترین خطبہ ہے، حالانکہ اس خطبے دے اندر بندیاں نو اجازت نہیں، اللہ دے گھر دے مہمان بننے والیاں نو اجازت نہیں کہ وہ مصافحہ کر سکن، اجازت نہیں کہ گفتگو کر سکن، اے بھی اجازت نہیں کہ اے تنکا اٹھا کے آکھن بھی اے تو باہر پھینک کے آ، اجر ضائع ہون دا اندیشہ ہے۔ لیکن میرے نبی پاک نے جو کر کے دکھایا ہے، اللہ دی قسم ہے اے دے اندر میرے نبی پاک علیہ السلام نے پیغام کی دیتا ہے۔ اور میرے صحابیوں بعض چیزاں ایسیاں ہوندیاں نے بندہ کوشش دے باوجود بھی نہ تو روک نہیں سکتا۔ اللہ نے قرآن دے اندر تا پہلے ہی فرما دیتا ہے، اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ میرے نبی پاک علیہ السلام سجدے دے اندر ہندے، اے ننے شہزادے میرے پاک نبی دے کندیاں تے سوار ہو جاندے، میرے آقا علیہ السلام اپنا قیام لمبا کر دے سی تے اپنی اولاد دی خاطر انہاں دی خاطر میرے نبی پاک نو آزمائش دا سامنا بھی کرنا پیندا سی۔ تو میرے بھائی میں عرض کرنا چاہنا میرے نبی کریم دے فرمان تو یہ بات ثابت ہو گئی کہ مال دے اندر اولاد دے اندر فتنہ ہے، یہ دوویں چیزاں انسان دے واسطے رحمت بھی بن دیاں نے۔ دعا کریا کر اللہ مال دے وے اولاد دے وے تے رحمت بنائے، اللہ رب العالمین نہ دے فتنیاں تو آزمائش تو بچائے۔ میں قربان جاواں کون عثمان سخیاں دے بادشاہ عثمان، کون حضرت عبد الرحمن بن عوف نے، اللہ دی قسم کون عثمان کہ حضرت عثمان دی شہادت تو بعد انہاں دے بارے مدینے دے اندر عورتاں کہندیاں نے، کئی ایسے فقراء مساکین کہندے نے اج او دا جنازہ جا رہا ہے جیڑا بکھیاں نو کھانا کھلاندا سی، جیڑا تسیاں نو پانی پلاندا سی، جیڑا ساڈیاں ضرورتاں پوریاں کردا سی، جیڑا بیوہ عورتاں دے سہارا بندا سی نا۔ میں قربان جاواں کون عثمان ہے، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان اج تو بعد کوئی نیکی بھی نہ کرے، میں محمد نے تینوں جنت دی گارنٹی دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ 22 مرتبہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنت دی بشارت ملی ہے، سخاوت دی وجہ تو اکثر طور تے جنت دی بشارت ملی ہے۔ اور اے بات یاد رکھنا مال کوئی بری چیز نہیں، اے مال جیب دے اندر ہونا، اے مال دولت دنیا دا سرمایہ ہونا اے بری بات نہیں، لیکن دل دے اندر مال دی ہرس، مال دی طمع، بہتات دی کثرت ہونا اے بری بات ہے۔ تے قرآن کی کہندا ہے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر، اللہ فرماندے نے تانوں بہتے دے لالچ نے مار چھڈیا ہے، ہلاک کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اے بندہ بہتے دے لالچ دے اندر اپنیاں نمازاں ضائع کردا ہے، تکبیر اولا ضائع کردا ہے، خطبات دے اندر بھی اخیر تے حاضری دیندا ہے۔ اے اللہ رب العالمین دا قرآن کہندا ہے، فرمایا الہاکم التکاثر، تانوں بہتے دے کثرت دے مال دی بہتات دے لالچ نے تانوں اللہ رب العالمین فرماندے نے ہلاک کر دیتا ہے۔ حتی زرتم المقابر، تسی
ਕਬਰਾਂ ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦੇ ਹੋ, ਕਬਰਾਂ ਤੱਕ ਤੁਹਾਡੀ ਰਸਾਈ ਹੋ ਜਾਂਦੀ ਏ, ਪਰ ਦਿਲ 'ਚ ਮਾਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਲੈ ਕੇ ਦਫਨ ਹੁੰਦੇ ਜੇ। ਮਾਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਇੰਨੀ ਰਾਸਖ ਹੋ ਚੁੱਕੀ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਇਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ, ਜ਼ਾਇਆ ਹੋਣ ਕੋਲੋਂ ਜੇ ਇਹਨੂੰ ਬਚਾਉਣਾ ਚਾਹਨਾ ਏ, ਜ਼ਾਇਆ ਹੋਣ ਕੋਲੋਂ ਜੇ ਇਸ ਨੂੰ ਬਚਾਉਣਾ ਚਾਹਨਾ ਏ, ਬੈਂਕ ਰੱਬ ਦੇ 'ਚ ਜਮਾ ਕਰਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਔਰ ਦੌਲਤਾਂ ਤੇ ਤਕੱਬਰ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਮਾਲ ਮਿਲਿਆ ਹੈ ਜੋ ਤੈਨੂੰ ਇਹ ਹੈ ਫਜ਼ਲ ਰੱਬ ਦਾ, ਕਿਉਂ ਇਤਰਾਨਾ ਹੈ, ਕਿਉਂ ਤਕੱਬਰ ਦੀਆਂ ਚਾਲਾਂ ਚੱਲਣਾ ਹੈ। ਮਾਲ ਮਿਲਿਆ ਹੈ ਜੋ ਤੈਨੂੰ ਇਹ ਹੈ ਫਜ਼ਲ ਰੱਬ ਦਾ, ਨਾਲ ਮਿਹਨਤਾਂ ਦੇ ਨਹੀਂ ਉਹ ਕਦੇ ਮਾਲ ਲੱਭਦਾ, ਹੋਵੇ ਲੱਖ ਤੇ ਕਰੋੜ ਬੰਦਾ ਨਹੀਂ ਉਹ ਰੱਜਦਾ, ਕਰੇ ਦੌਲਤਾਂ ਤੇ ਮਾਨ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਸੱਜਦਾ, ਨਾਮ ਅੱਲਾ ਦੇ ਜੋ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਆ ਕੇ ਮੰਗਦਾ, ਉਹਨੂੰ ਕਰ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਔਰ ਇਹ ਵੀ ਧਿਆਨ ਕਰਨਾ, ਮਾਲ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਕਿਉਂ ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਆਹ ਤੋਂ ਗਾਫਲ ਹੁੰਨਾ ਹੈ। ਮਾਲ ਜੋੜ ਜੋੜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਵੇਂਗਾ, ਮਾਲ ਜੋੜ ਜੋੜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਵੇਂਗਾ, ਫਿਰ ਕਦੇ ਵੀ ਨਾ ਦੁਨੀਆ ਤੇ ਮੁੜ ਆਵੇਂਗਾ, ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਤੂੰ ਉੱਥੇ ਬੜਾ ਰੌਲਾ ਪਾਵੇਂਗਾ, ਸਾੜ ਦੋਜ਼ਖ ਦੇ ਵਿੱਚ ਫਿਰ ਕੁਰਲਾਵੇਂਗਾ, ਤੇਰੇ ਮਾਲ ਦਾ ਬਣਾ ਕੇ ਗੰਜਾ ਸੱਪ ਰੱਬ ਨੇ ਤੇਰੇ ਗਲ ਵਿੱਚ ਦੇਣਾ ਉੱਥੇ ਪਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਇਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। मेरे भाई मैं अर्ज़ करना चाहना, माल बज़ाते खुद कोई बुरी चीज़ नहीं, लेकिन जदों दिल दे अंदर माल दी मुहब्बत ज़्यादा आ जाए, माल दी तड़प ज़्यादा हो जाए, इधरों भी आ जाए इधरों भी आ जाए, सज्जियों खब्बियों माल आ जाए, ये भी नहीं पता कि हलाल है या हराम है, ये माल आया ते कित्थों आया, लगाया ते कित्थे लगाया, इस चीज़ दी कोई परवाह नहीं। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया एहो जिहा माल तुहाडे लई किते ज़हमत ना बन जाए, वालमू अन्नमा अमवालुकुम व औलादुकुम फितनतुन व अन्नल्लाह इंदहू अज्रुन अज़ीम। फरमाया जान लीजिए ए तुहाडे माल दे अंदर औलाद दे अंदर आजमाइश भी है, अजरे अजीम भी है। तो मैं अर्ज़ करना चाहना, कौन उस्मान है, शर्मो हया दा पैकर उस्मान है, कौन उस्मान है, सखियां दा बादशाह उस्मान है। मदीने दे अंदर एक ऐसा समा भी आया, मदीना तो रसूल दे अंदर कोहराम मच गया है, लोग भुखे ते आए बिलक रहे ने, बच्चियां दी भी भूख ते तड़प प्यास नमाया हो रही है, लोग हड्डियां पीस के खान ते मजबूर हो गए, लोकां नू खान लई पेट दी भूख बजान लई चीज़ कोई मुयसर नहीं आ रही। अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी पाक दे शहर दे अंदर कहत पैदा हो गया, खुश्क साली दा दौर आए। अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी करीम अलैहिस्सलातु
सलाम दे सहाबी दी जरा सखावत दा चर्चा सुनना। इत्थे ते दुनिया दे अंदर जेड़े तुजार ने, जेड़े सरमायादार ने, जेड़े दौलतां वाले ने, ये दुनिया दे अंदर माल जखीरा करके बैठ जाते ने। ये नहीं जे जान दे के आटे दी किल्लत है, ए जनाब चीनी दी किल्लत है, ए फलां चीज़ दी कमी मुआशरे दे अंदर मौजूद है, लेकिन ये अपने सरमाए नू, अपनियां इन्हां चीज़ां नू ते अपनियां बोरियां नू गुदामां दी जीनत बना के रखते ने। मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ये सख्त तरीन गुनाह है, जेड़ा जखीरा अंदोजी करता है वो अल्लाह दी पकड़ दे अंदर आ जाता है। हाँ, एक सूरत दे अंदर जखीरा अंदोजी जायज़ है कि ओ चीज़, ओ जिन्स, ओ गल्ला कि जेदी मुआशरे दे अंदर, शहर दे अंदर, बस्ती दे अंदर अमूमियत मौजूद है, हर जगह तो आसानी दे नाल मिलदा पिया है। फिर ए बिजनेसमैन, ए ताजर मालो दौलत वाला, ए सरमायादार जिदी चाहे जखीरा अंदोजी कर सकता है, पर मार्केट के अंदर जेदी चीज़ दी किल्लत ते कमी होए उस चीज़ नू करे गुदामां दे अंदर स्टॉक करना, और इस नीयत ते कि एदा रेट ज़्यादा होएगा, चीनी दी बोरी दा रेट ज़्यादा होएगा, इस आटे दी बोरी दी कीमत ज़्यादा होएगी, उदों मैं इनू बाहर कड्डांगा ते पैसे बहुते कमावांगा। ये हराम कमाई है, ये नजायज़ है। मेरे नबी पाक ने वाईद बयान फरमाई है, ओ बंदा अल्लाह दी पकड़ तो नहीं जे बच सकदा, उनदा माल उन्हें कोई फायदा नहीं देगा। हज़राते गिरामी इधर वेखना जरा, मदीने दे अंदर कहत साली दा दौर आए, लोग भुखे ते आए बिलक रहे ने, मैं कुर्बान जावा कौन उस्मान अरशे बरी ते चर्चा उस्मान बाहयादा, अरशे बरी ते चर्चा उस्मान बाहयादा। ये कौन उस्मान है, मैं कुर्बान जावा कि जिन्नू मेरे पाक नबी ने जन्नत दियां बशारतां सखावत दी वजह तो दे दित्तियां ने। इधर मदीने दे ताजरां दी जमात नू पता चलिया कि माल तां मिलदा नहीं जे पिया, गल्ले ते गुदाम दी हर चीज़ दी किल्लत हो गई है। इन्हां नू पता चलिया कि मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दोहरे दमाद हज़रत उस्मान ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हुमा दे ऊंठां ते लद्दे जनाब 1000 ऊंठां दा काफला शाम दियां मंडियां चों मदीने आ रहा है। सारे दे सारे जितने भी मालदार सी इन्हां मेरे उस्मान दे माल दियां बोलियां लाइयां, ओए उस्मान असी तेरे माल दे खरीदार बनांगे, असी इत्थों मदीने च जाके ये लोगां दी मजबूरी तो नजायज़ फ़ायदा उठावांगे, असी तुहानू दोहरी कीमत दे देने आ। इधर बोलियां वज रहीआं ने, इन्ने गुणा तुहानू ज़्यादा दे दिता जाएगा, मैं कुर्बान जावां। 1000 ऊंठां ते गल्ला ते उनाज नाम हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला नो फरमांदे ने, ओए तुसी मैनू 2 गुना दी गल करदे हो, तुसी मैनू 6 गुना दी बात करदे हो, तुसी मेरे माल दियां बोलियां लांदे हो, मैं ते ओनू अपना माल देना चाहना कि जेड़ा आप कहंदा है मन जा बिल हसनती फलहू अशरु अमसालिहा। अल्लाह फरमांदे ने जेड़ा बंदा एक मेरे राह दे अंदर देवे मैं 10 गुना अजर पा देना वा, 10 गुना उन्होंने अजरो सवाब अता कर देना। अल्लाह तेरे बंदे कहते ने तू बड़ा गफूर रहीम है, तेरी रहमत बड़ी वसी है, ये 10 का हिस्सा छोटा है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया सुनो मेरे बंदो, मेरी रहमत इन्नी वसी है तुसी अंदाज़ा नहीं कर सकते। अल्लाह फिर भी किन्नी को वसी है, ऐ तेरे बंदे कुरान दी मुहब्बत लैके बैठे ने। अल्लाह फरमाते ने पढ़ो सूरतुल बकरा, फरमाया मसलुल्लज़ीना युनफिकून फी सबीलिल्लाहि कम
کمثلی حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا او بندے جڑے میرے راستے دے اندر خرچ کر دینے، اللہ فرماندے نے سنو انہاں لئی مثال ہے جویں ایک دانہ ہے، اے دانہ زمیندار نے زمین دے اندر بویا، اللہ رب العالمین نے تیرا علم زراعت بھی بیان کر دیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ایک دانے تو تہاڈا رب 7 سٹے 7 خوشے اور بالیاں پیدا کر دیندا ہے۔ گل ایتھے ہی نہیں، ایک دانے تو اللہ نے 7 سٹے پیدا کر دیتے۔ اللہ فرماندے نے پھر میرے رب دی پیکنگ تے ویکھو نا، اللہ رب العالمین نے فرمایا میں بغیر کسے مشینری تو، بغیر کسے دی محنت تو، اللہ فرماندے نے ہر بالی دے اندر 100 دانہ پیک کر دیتا ہے۔ ایک دانے تو اللہ نے 700 دانے عطا فرما دیتے نے۔ واللہ یضاعف لمن یشاء، ایتھے ہی بس نہیں، اللہ فرماندے نے میں اے دے تو بھی زیادہ بڑھا دینا۔ اللہ تو کنا کو بڑھانا ہے؟ اللہ فرماندے نے ان الذین، جڑے لوگ میرے راستے دے اندر خرچ کر دینے، یوفی الصابرون اجرہم بغیر حساب، میں انہاں نو بغیر حسابوں ہی اجر عطا فرما دینا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اے دنیا دا مال انہاں دی 2 گنا 3-4 گنا زیادہ مال و دولت نہیں کمایا، نقدی دا لالچ دے رہے نے، سب کچھ پیشکشاں ہو رہی نے۔ حضرت عثمان فرماندے نے میرا سودا اور میری تجارت تواڈے نال نہیں، مینوں 2 دی بجائے 10 گنا پہ ہی مل رہی ہے۔ اے سارے دے سارے مدینے دے تجار حیران ہو گئے، ساڈے تو وڈا کیڑا سرمایہ دار ہے، انہوں کتوں 10 گنا مل رہا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ایک قرآن دی آیت پڑھ چھڑی، من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا۔ اللہ رب العالمین اپنی رحمت دے نال وسعت عطا کر دیندا ہے۔ ادھروں میرے عثمان دا مال مدینے دے غریباں دے گھراں چ جا رہا ہے، ادھروں انہاں نے حضرت عثمان دی سخاوت دا چرچا زمین تے ہو رہا ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام، ایک میرے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عباس کہو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس رات ہی مینوں خواب آیا، خواب دے اندر اللہ دے پیارے نبی جی دے نال ملاقات ہوئی۔ میرے نبی پاک اپنی سونی سواری تے سوار نے، میرے نبی کریم علیہ السلام تیزی دے نال جا رہے نے۔ صحابی فرماندے نے میں کہ اللہ دے نبی جی میں تواڈے نال محوے گفتگو ہونا چاہنا۔ میرے نبی فرماندے نے میرے صحابی اج میں تیرے نال محوے گفتگو نہیں ہو سکدا، اج میں ایک اہم تقریب دے اندر شریک ہونا ہے۔ میرے عثمان نے فرشاں تے انی سخاوت کیتی ہے، عرشاں تے رب نے راضی ہو کے جنتیاں حوراں دے وچوں ایک حور دے نال میرے عثمان دا نکاح کیتا ہے، تے اس نکاح دی تقریب دے اندر میں محمد بھی شریک ہونا چاہنا، او دے اندر میں بھی حاضری دینا چاہنا۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نہ راضی ہوئے اللہ رب العالمین میرے عثمان دی سخاوت تو، اللہ رب العالمین مال دے تے فتنہ نہ بنائے، زحمت تو بچائے۔ کون عثمان ہے کہ جدوں میرے عثمان دا جنازہ اٹھیا، اللہ دی قسم ہے مدینے دیاں بیوہ عورتاں کہہ اٹھیاں، مدینے دے مساکین کہہ اٹھے، مدینے دے فقراء کہہ اٹھے ہن سانو منگیوں بغیر کون کھلائے گا، ضرورتاں کون پوریاں کرے گا۔ اور ایک روایت دے اندر میں پڑھیا ہے 10 لاکھ دینار حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا اپنی وفات تو بعد چھوڑیا،
میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی نو اللہ نے کنی بہتات عطا کیتی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف دے کول بھی لاکھوں دینار موجود نے، سخاوت دے کیا کہنے، انہاں لوگاں دا مال انہاں واسطے زحمت کیوں نہیں بنیا کہ انہاں کو لکھاں تے ارباں خرباں روپیہ بھی سی، تہجد بھی ادا کر دے سی، لکھاں دولتاں بھی سی، قرآن دی تلاوت بھی کر دے سی، دولتاں دے میرے بھائی انبار بھی موجود سی تے خطبات دے اندر فرائض دے اندر بر وقت حاضری دینے والے۔ آج دنیا دے اندر کسے نو کوئی چنگی نوکری مل جائے، سونی گاڑی مل جائے، عمدہ منصب مل جائے، اے مال دی وجہ تو بندیاں نو اللہ دے بندے ہی نہیں جاندا، اے مال دی وجہ تو تکبرانہ بول دائے، اے دے دل دے اندر مال دی تڑپ تے محبت نہیں ہے کہ لوگاں نو برا بول دائے، اے جڑے ماڑے بندے نے انہاں نو اپنے تو گھٹیا تے حقیر سمجھ دائے۔ اللہ اکبر، اللہ بہت بڑا وبال ہے۔ مال بذات خود فتنہ نہیں، لیکن جدوں دل دے اندر محبت پیدا ہو جائے، جدوں دل دے اندر ہیرسی مال دی ہووے، ادوں اے مال فتنہ بن جاندا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، او ابن آدم تو صبح بھی کہنا ہے مالی مالی، میرا مال میرا مال، تو مال مال دے گن گانا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، سن تیرا مال کیڑا ہے، جیڑا تو پی لیا، جیڑا تو کھا لیا اور جیڑا تو استعمال کر لیا، اپنے ہتھیں اللہ دے راستے دے اندر خرچ کر دیتا، اے ہوئی تیرا مال ہے جیڑا تو زیب تن کر لیا، کھا لیا، ہنڈا لیا، پی لیا، پہن لیا، اے ہوئی تیرا مال ہے جیڑا اپنے ہتھیں اللہ دے رائے دے دیتا، باقی تیرا مال نہیں، اے تیرے وارثاں دا مال ہے جیڑے کہندے سی مرانگے نال تیرے، جیڑے کہندے سی مرانگے نال تیرے، اج او نویں بازیاں ہاریاں نے، دن راتی جو ترس دے دید نو سن، اج او نویں باریاں ماریاں نے، باغ وچ فضا جدوں وال کھولے، پنچھی اڑ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹائی جگ سارا، سچیاں اللہ سچے دیاں یاریاں نے۔ تیرا مال اوہی ہے جیڑا تو استعمال کر لیا، اپنے بچیاں تے خرچ کر دیتا، گھر والیاں تے خرچ کر دیتا، آپ صدقہ کر لیا، باقی تے وارثاں دا مال ہے۔ آپ نے فرمایا تواڈے چوں کیڑا ہے جیڑا وارثاں دے مال نال محبت کردا ہے؟ صحابہ فرماندے نے سونیو گل سمجھ نہیں آئی، اپنے مال نال ہر بندہ محبت کردا ہے، وارثاں دے مال نال کون محبت کردا ہے؟ آپ نے فرمایا جیڑا تسی استعمال کر لیندے ہو، اللہ دے راستے دے اندر خرچ کر دیندے ہو، اوہی تہاڈا مال ہے، باقی وارثاں دا مال ہے۔ اے تسی اخباراں دے اندر پڑھ دے ہو، بابے اوراں دا کفن میلا نہیں ہویا، پتراں دے اندر رولے پے گئے، ایک کہندا ہے بابے انہاں دا پرس میرے کول آنا چاہیدا ہے، مکان دی چابی میرے کول آنی چاہیدی ہے، ایک کہندا ہے دکان دی رجسٹری میرے کول ہونی چاہیدی ہے۔ اللہ اکبر، اللہ میرے بھائی عرض کرنا چاہنا، سن ذرا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی، آپ علیہ السلام نے فرمایا، میرے صحابیوں یہ بھی گل یاد رکھے جے، ہر امت دے اندر کوئی نہ کوئی فتنہ ضرور سی، ہر امت دے اندر کوئی نہ کوئی آزمائش تے فتنہ ضرور آیا، وَفِتْنَةُ أُمَّتِي مَالٌ، فرمایا میری امت دا فتنہ مال ہے، مال و دولت دا فتنہ میرے پاک نبی نے فرمایا اے میری امت دا بہت بڑا فتنہ ہے۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح البخاری دی روایت، میرے سونے نبی نے فرمایا، آپ فرماندے نے مینوں اپنے تو بعد تواڈے تے فقر و فاقے دا خوف نہیں، فقر و فاقے دا ڈر نہیں، مینوں خطرہ ہے کہ تسی میرے تو بعد دنیا دی محبت دل دے اندر پیدا کر لو گے، تواڈے دل دے اندر دنیا دی لگن اینی پیدا ہو جائے گی کہ تسی یاد خدا تو غافل رہو گے۔ اور آپ نے فرمایا اسی وجہ تو
پہلیاں امتاں ہلاک ہوئیاں کہ انہاں دنیا دی محبت دل دے اندر بسا لئی، دنیا نو انی ترجیح دیتی ہے کہ آخرت تو غافل ہو گئے۔ فرمایا او بھی ہلاک ہو گئے تے میری امت دے جڑے بندے دے اندر دنیا دی اس قدر محبت ہوئے گی کہ یاد خدا تو غافل رہے گا، فرمایا او دے واسطے بھی ہلاکت یقینی ہے۔ اس واسطے میرے بھائی اے دعا کرے کر اللہ انہاں دوواں چیزاں دی آزمائش اور فتنے تو بچائے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام فرماندے نے اے مال دل دے اندر انی محبت کر جاندا ہے کہ اے بندہ بڑا ہو جاندا ہے، بڑھاپے دے اندر پہنچ جاندا ہے، ایندی زندگی دی اخیر ہون والی ہے لیکن ایندیاں لمبیاں امیداں ہی نہیں مکدیاں۔ ادھر بوڑھا بابا ہوندا ہے، ایندیاں بھی چاہتاں، ایندیاں بھی امیداں لمبیاں نے کہ انہیں 150 سال تک جینا ہے۔ آپ نے فرمایا میری امت دے بڑھاپے دے اندر جان والے لوگ لمبیاں امیداں نہیں چھوڑن گے، مال دی محبت نہیں چھوڑو گے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا مینوں اس چیز دا بہت زیادہ خوف ہے کہ تسی دنیا دے اندر رہ کے اس کائنات دے اندر دنیا دی محبت دل دے اندر بسا لو گے اور آخرت تو یاد خدا تو غافل ہو جاؤ گے۔ آؤ میرے بھائی قرآن دی آئے سننا، اللہ رب العالمین نے ایک ایک بندے نو جھنجھوڑ کے پیغام دے دیتا ہے۔ اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، لا تلہیکم نہ ہلاک کریا جے اموالکم اپنے مالانو، ولا اولادکم اپنی اولادانو، ان ذکر اللہ اللہ دے ذکر تو غافل نہ کریا جے۔ اج کتنے ایسے لوگ نے کہ جڑے مال دی وجہ تو فرائض تو غافل ہو رہے نے، اولاد دی وجہ تو فرائض تو غافل ہو رہے نے۔ دعا کرو اللہ مال و اولاد دے فتنے تو محفوظ فرمائے۔ میرے رب العالمین نے فرمایا جیڑا بندہ مال تے اولاد دی وجہ تو یاد خدا تو غافل ہو گیا، فرمایا او دی اولاد بھی او دے لئی آزمائش ہے، ان دا مال بھی او دے لئی فتنہ ہے۔ تے جے اولاد نیک ہوئے، جے مال پاکیزہ ہوئے تے مال ملے تے شکر گزاری بھی ہوئے، او دا اجر کنا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ایک بندہ اے فوت ہو گیا، اللہ نے قبر دے اندر اینو جنت دے اعلی محل دکھا دیتے نے، جنت دے درجے دکھائے جا رہے نے۔ اے بندہ پوچھدا ہے اللہ میرا کیڑا عمل ہے کہ جی دی وجہ تو جنت دے درجے پہ مل دے نے؟ اللہ فرماتے نے میرے بندے اے تیرا عمل نہیں، تو اپنے تو بعد نیک اولاد چھوڑیے اور تیرے لئے مغفرت دی دعا کر دیئے، میں تیرے جنت درجے بلند کر دینا۔ ایہو جی اولاد رحمت ہوندی ہے تے جیڑی اولاد جدے تے دین دے واسطے محنت نہ کیتی جائے، کاروبار دا پوچھیا جائے، ان دے کولوں دنیا دے مطالبات تے سوالات کیتے جان، نہیں پوچھیا جاندا، نماز دا نہیں پوچھیا جاندا، اور طہارت دے بارے نہیں پوچھیا جاندا، قرآن دی تلاوت دے بارے نہیں پوچھیا جاندا، اچھے لوگاں دی صحبت دے بارے نہیں پوچھیا جاندا، اور دین دے بارے نہیں پوچھیا جاندا، تو یقیناً ایہو جی اولاد دے بارے دے اندر جتھے اولاد تو سوال ہونا ہے، کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، ہر باپ دے کولوں او دی اولاد دے بارے سوال ہون والا ہے، ان دے رعایت دے بارے ماں تحت لوگاں دے بارے سوال ہون والا ہے۔ اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِنْدَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ فرمایا دوہاں چیزاں دا چنگا استعمال کرو گے تے اجر عظیم بھی پاؤ گے۔ میں قربان جاواں اجر عظیم دیاں بشارتاں بھی اللہ رب العالمین نے عطا کر دیتیاں نے۔ اس واسطے میرے بھائی اللہ رب العالمین نے جو نعمتاں عطا کر دیتیاں نے انہاں نعمتاں دی صحیح معنی دے اندر قدر کیتی جائے اور اللہ رب العالمین دے سامنے شکر گزاری
آجزی اختیار کیتی جائے، جے اللہ رب العالمین مال دی بہتات عطا کرے تو اللہ رب العالمین دے حضور سجدہ ریزی ہونی چاہی دیئے، جے اللہ رب العالمین انہاں نعمتاں تو محروم رکھے شکر گزاری ہونی چاہی دیئے۔ اور اس واسطے اللہ رب العالمین دے کولوں میرے سونے نبی نے بھی دعا کیتی ہے، اے اللہ تو مال دیویں تے اللہ ایسا مال دیویں کہ جڑا فتنیاں تو پاک ہوئے، اولاد فتنیاں تو پاک ہوئے۔ اللہ رب العالمین اے دوویں چیزاں ساڑھے واسطے باعث رحمت بنائے۔ اللہ میرا تواڈا خاتمہ ایمان تے فرمائے، اللہ زندہ رکھے، ایمان تے زندہ رکھے، خاتمہ بالخیر دی دولت نصیب فرمائے۔